پاک این نسبت دا احسان جتلائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا ڈاڑی پکی گل ہے میں مومنہ تے ملت لائیے میں انہیں دے اندر اپنا نبی بھیجے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے کائنات تم پیدا کیتا تے دو حصے دے اندر کر دیتا کچھ حصہ عرب بنایا تے کچھ حصہ عجم بنایا اللہ پاک نو عرب دا حصہ زیادہ پسند آیا اللہ نے میں محمد کو عرب دے اندر رکھ دیتا پھر اللہ پاک نے عرب دے قبائل پیدا کیتے انہوں وچوں اللہ پاک کو قریش دا قبیلہ پسند آیا اللہ نے میں محمد کو قریش دے اندر رکھ دیتا پھر اللہ پاک نے قریش دے خاندان پیدا کیتے انہوں وچوں اللہ پاک نو بنی ہاشم پسند آیا اللہ نے میں نو بنی ہاشم دے وچ پیدا کر دیتا پھر بنی ہاشم وچوں اللہ نے میرے دادا عبد المطلب نو پسند کر دیتا عبد المطلب دے 13 بیٹے اللہ پاک نے انہاں دے وچوں میرے بابے عبداللہ نو پسند کیتا حضرت نبی نے فرمائے اللہ پاک نے ساری کائنات جو انتخاب کیتے ساری دنیا وچوں چناؤ کیتے تے میں محمد کریم دا چناؤ کیتے سبحان اللہ سیدہ نصب اٹھا ہے عظمت اٹھی ہے شان اٹھی ہے جنہیں مردیں عورتیں وچوں خدا پیغمبر کو گزارے انہیں وچوں کوئی بندہ بدکار کوئی نہ اندازہ کرو خدا نبی دے نصب دی حفاظت فرمائے رہے یہ بڑی شان والے لوگ ہیں بڑے مقام والے لوگ ہیں نبی دا دادا بڑی شان والا ہا بڑے مقام والے ہا بڑے رتبے والا ہا بڑی عزت عظمت والا ہا انہا پھر بیٹا جناب عبداللہ بڑا حسین جمیل ہا آدن اتنا سونا ہا ایمیں لگدا ہا جو عبداللہ دی پیشانی وچ 14ویں دا جنگ گردش کرے دے بڑی عظمت ہے نبی دی اماں بڑی شان والی مائی اون زمانے دے کئی لوگ پیشکش کریں دے رہ گئے عبداللہ واسطے عبد المطلب اپنے پتر دی شادی سارے گھر کر جا عبد المطلب مہربانی کر اپنے بیٹے عبداللہ دی شادی سارے گھر کر جا بلکہ کئی بادشاہ پیشکش کرے دے رہ گئے عبداللہ دی شادی سارے کرو تھی وے لیکن اللہ پاک نے رشتہ اٹھائی کرے جتا اللہ کو آپ کو پسند بی بی آمنہ حضرت عبداللہ دی کنوار بن گئی عبداللہ دی دلہن بن گئی اللہ پاک نے کمال مہربانی کی تھی کمال کرم نوازی کی تھی سنے نبی علیہ السلام دا وجود آمنا اللہ پاک نے اسباب پہلے پیدا کر کے سارا میدان تیار کر دیتا ساری دنیا انتظارہ پہ کریں دیئے کئی 100 سال پہلے پیغمبر تمنا مت پہ کریں حضرت ابراہیم علیہ السلام سنے دی آمد دی اپنے اولاد دے اندر ہومن دی دعا پہلے کر گئے ربنا وبعث فیہم رسولا اللہ تیرا گھر بنائے نہیں مہربانی فرما گھر دے آباد کرن والا پیغمبر بھیج میری اولاد دے وچوں آوے حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم وچ بشارت پہ دیندن ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد میرے بعد پیغمبر آسی میں خوشخبری دینا انہاں نام نامی اسم گرامی احمد ہوسی